حساب دی پل غلط پلار مکتب صحابہ تزرد درد نے درتویم واپس شے من نخبل اللہ خپلے واپس شے من محمد رسول اللہ خپلے واپس شے زمن یو یو قدم یو خبرہ کہ جب حرکت گئے لاس حرکت گئے خپے حرکت گئے اے اللہ خپکی گی در رب خلاف دے در رب کائنات خلاف دے دو مرگ و دو جو نسبت نہ لگی یو رزم دی دا روانی ساگانی ادری کی خبر ختم اللہ در لخکولی علماء در کڑی دا سی غمجن دو بلزے کی پیدا نہ گئے زماد دیزی دا ناست خبر یاد سا دے ستاسو دے بچی پک